دا علاقہ منتخب فرمایا، کسے دے سر تے نبوت دا تاج پہنا کے میں صرف جنوب دے علاقے وال بھیجیا۔ خالق کائنات اعلان فرما رہے نے، اور دنیا جہان دے لوگوں، اے جڑے انبیاء دنیا تے آئے، کوئی 1 سال واسطے آیا تے کوئی 10 سال واسطے آیا، اور کوئی نبی 950 سال واسطے تبلیغ کرنے واسطے آیا۔ لیکن جدو امام الانبیاء حبیب خدا پیغمبر رب ارض و سما جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا وقت آیا، خالق کائنات اعلان فرما رہے نے کہ اے میرے پیغمبر تسی آپ اعلان فرما دے ہو کہ آپ پوری دنیا دے لوگوں، جیڑے انبیاء دنیا تو چلے گئے سو چلے گئے، اور اپنے علاقے دے اندر اپنا وقت گزار کے چلے گئے، لیکن میں نہ مشرق وال آیا، نہ صرف مغرب وال آیا، نہ صرف شمال وال آیا، نہ صرف جنوب وال آیا، نہ میں ایک علاقے وال، ایک قصبے وال، ایک ملک وال آیا۔ خالق کائنات اعلان فرماندے نے، ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ او پوری دنیا دے لوگوں، آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو پہلے جیڑے انبیاء میں دنیا تے مبعوث فرمائے، جنوں علیہ السلام دنیا تے آئے، میں انہاں دے سر تے نبوت دا تاج رکھیا۔ نبی نوح دیاں نبوتاں جاری ہو گئیاں، نبی نوح جدوں دنیا تو چلے گئے، نبی نوح دیاں نبوتاں مک گئیاں، انہاں دیاں نبوتاں ختم ہو گئیاں، انہاں دیاں موراں دے سکے بند ہو گئے۔ جدوں میرا نبی ابراہیم دنیا تے آیا، میں او دے سر تے نبوت دا تاج پہنا دیتا۔ اس نبی دیاں نبوتاں جاری، جدوں نبی ابراہیم چلا گیا، او دیاں نبوتاں دیاں موہراں بند ہو گئیاں۔ جدوں میرا نبی یعقوب دنیا تے آیا، میں اپنے نبی یعقوب دے سر تے نبوت دا تاج پہنا دیتا۔ میرا نبی یعقوب دنیا تو گیا، اس نبی دیاں نبوتاں دیاں موہراں بند ہو گئیاں۔ آواز آندی ہے دنیا جہان دے لوگوں، اے آمنہ دا لال آیا جے، پیکرے حسن و جمال آیا جے، صاحب شرف و کمال آیا جے، اور ساری کائنات دا سردار آیا جے، امام الانبیاء آیا جے، خطیب الانبیاء آیا جے، اے
ساری دنیا دا سردار آیا دے اور دنیا جہان دے لوگوں اے میرا نبی دنیا تے آیا میں اے دے سر تے نبوت دا تاج پہنا دیتا تے نال ہی اے حکم فرمایا یا ایھا الرسول بلغ ما انزل الیک من ربک وإن لم تفعل فما بلغت رسالته واللہ یعصمک من الناس اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوبہ اساں تیرے سر تے نبوت دا تاج پہنا دیتا ہے اے میرے پیغمبر علیہ السلام یا ایھا المدثر قم فانذر وربک فکبر اے میرے محبوب علیہ السلام اٹھ کے میری یکتائی دا میری تنہائی دا اعلان فرما دیو عرشاں والے ربا میں تیریاں یکتائیاں دا میں تیریاں تنہائیاں دا اعلان کر دیواں گا اے عرشاں والے ربا اے دنیا جہان دے اندر 100 مخالف بھی ہوندے نے اور 100 دوست بھی ہوندے نے اللہ کئی میرے دوست بھی ہون گے کئی میرے مخالف بھی ہون گے آواز آندی ہے بلغتا کردہ ہے فرمان دینے قلعے دا چوکیدار آندا ہے اور جیڑا تو کوئی ہے اندر آ جا میں قلعے دا دروازہ بند کر لگا حضرت عبداللہ بن عتیق فرماندے نے کہ میں اپنے چہرے تے کپڑا سٹیا تھوڑا جہا نقاب اوڑیا میں قلعے دے دروازے چو اندر گزریا انہیں قلعے دا دروازہ بند کر دیتا دروازہ بند کر کے تالا لگایا حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں چابی اتاری تالا کھولیا چابی اوتھے لٹکا دیتی او ابو رافع رات دے 11 بجے تک اپنے ساتھیاں کول بیٹھ کے گپا ماردا کدی کوئی گلا سندا کدی کوئی فرماندے نے میں گیا میں جا کے آواز دیتی ہے سردار ابو رافع انہیں آکھیا ہاں کون ہے تو فرماندے نے میں تلوار ماری انہوں تلوار دا زخم آیا انہیں چیخ ماری میں باہر پلٹیا کہ دیکھا ہے دا کوئی ساتھی تے نہیں آ رہا فرماندے نے میں کافی دیر ٹھہر گیا کوئی اودا ساتھی نہیں آیا فرماندے نے میں پھر اندر گیا میں آواز بدلا کے پوچھے کی بنے ہے آندا ہے اور اجے ہونے ہی کوئی آدمی مینو قتل کر لگا سی تے ابو رافع آندا ہے کہ مینو کوئی مارن لگا سی حضرت عبداللہ بن عتیق رضی اللہ تعالی عنہ بیان کردے نے میں آگے ودیا مینو سمجھ آ گئی کہ کس جگہ تے بیٹھے ہے میں او دی آواز دا تعین کر کے تلوار ماری او دے پیٹ اندر تلوار تے میں زور دیتا حتیٰ کہ او دا پیٹ جیڑا ہے انہوں چیر کے رکھ دیتا او جیڑا مر جاندا ہے حضرت عبداللہ بن عتیق فرماندے نے میں او دے کمرے چو باہر نکل آنا وا او دے کمرے چو باہر نکلنا وا تے میں سیڑھیاں پہ اترنا وا آسمان تے چن پہ چمکدا ہے حضرت عبداللہ بن عتیق فرماندے نے انج کر کے محسوس ہوندا جویں میں زمین دے قریب آ گیا وا فرماندے نے میں اپنا پیر چوکنا وا زمین سمجھ کے رکھنا وا
وا میرا پیر اکھڑ جاندا میں زمین تے ڈگ پینا۔ حضرت عبداللہ بن عتیق فرماندے نے میری لت دی آ جڑی پنڈلی ہے ایدی ہڈی ٹوٹ جاندی ہے۔ فرماندے نے میں اپنے سر تو کپڑا اتار کے اپنی اس پنڈلی تے لپیٹ لینا وا۔ مینوں صحابی چک کے اللہ دے رسول کول لے جاندے نے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے عبداللہ بن عتیق گل سن لے کی بنیا۔ آندا اللہ دے رسول میں سیڑھیاں تو اتر رہا ساں تے میں ڈگ پیا وا میری پنڈلی دی ہڈی ٹوٹ گئی ہے۔ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم فرماندے نے عبداللہ بن عتیق اپنی لت تو کپڑا اٹھا۔ حضرت عبداللہ بن عتیق اپنی پنڈلی تو کپڑا اٹھاندے نے میرے آقا علیہ الصلوۃ والسلام حضرت عبداللہ بن عتیق دی پنڈلی تے اپنا ہاتھ پھیر دینے۔ حضرت عبداللہ بن عتیق فرماندے نے انج کر کے محسوس ہوندا جی میں میری پنڈلی دی ہڈی ٹوٹی کوئی نہیں، میری پنڈلی دی ہڈی جڑ جاندی ہے۔ اور دنیا جہان دے لوگوں اسی اہل حدیث اے ہی آنے ہاں، ساری دنیا دے لوگ ایک پاسے، ساری دنیا دے پیر ایک پاسے، ساری دنیا دے فقیر ایک پاسے، پوری کائنات دے انبیاء ایک پاسے، آمینہ دے لال دا مقابلہ نہیں کر سکتے۔ مولانا فرماندے نے او سارے جگ دی خدائی ایک پاسے، میرا رب سبحانہ ایک پاسے، اور سارے جگ دے لوکی ایک پاسے، محبوب ربانہ ایک پاسے، اور سہادیاں چمکاں ایک پاسے، چہرے دیاں دمکاں ایک پاسے، لیل سیاہی ایک پاسے، زلفاں دا سجانا ایک پاسے، اور دریا دیاں لہراں ایک پاسے، انگلاں دیاں نہراں ایک پاسے۔ اللہ فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ منو تے توانو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا